جی استاد محترم ایک سوال ہے. لوگ کہتے ہیں کہ نبی کریم علیہ الصلوۃ والتسلیم کا جب وصال با کمال ہوا تو سرکار نے ایک باغ چھوڑا تھا جسے باغ فدق کہا جاتا ہے. تو وہ چونکہ اہل بیت کا حق تھا، سیدہ خاتون جنت کا حق تھا، تو آپ سیدنا ابو بکر صدیق کے پاس گئیں وہ باغ مانگنے کے لیے، تو ابو بکر نے سیدہ فاطمہ زہرا کو دھکے دے کر نکال دیا. یہ الزام لگایا جاتا ہے، اس پر تھوڑی سی روشنی ڈالیں براہ کرم. تسی کچھ مسجد دے امام ہو کہ جی امام صاحب تواڈے کولوں میں جے 500 روپیہ ذاتی طور تے منگ لواں تسی مینوں دے سکدے ہو؟ میں منگ سکدا ہاں تواڈے کولوں لے سکدا. جی جے میں آکھاں جناب تسی نا مسجد دے چندے چوں جڑا کٹھا ہویا نا او چوں مینوں 500 روپیہ دے دیو، نہیں او تواڈے کول منگ سکدا میں؟ نہیں. جے میں منگا تے میں مجرم، جے تسی دے دیو تے میں مجرم. تسی مجرم. ہن سوچਣ والی گل ہے او باغ آیا کتھوں سی؟ بھئی نبی پاک نے باغ اپنے پیسے جو خریدیا سی. وہ دھیان نال گل سن لینا، ہر جگہ چوں چیں پی پاں پوں لوگ کرتے رہتے ہیں فدق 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 دے. اج آئیو میرے قابو میں دسنا. سبحان اللہ سبحان اللہ. اللہ کرے اج کشمیر فتح ہو جائے، آمین آمین. پاویں زرداری دی حکومت ہے، اللہ کرے فتح ہو جائے. تو کشمیر چ باغ نے بڑے سونے سونے. تے جے زرداری صاحب کوئی چوندہ چوندہ باغ اپنے نامے لا لوے تے چنگا کرے گا کہ ماڑا؟ سوچ لو. ماڑا. تے جے کوئی چوندہ جا باغ اپنی دھی دے نامے لا دے تے تاویں ماڑا. تے جے زرداری آکھے نہیں چوندہ جا باغ اپنے کول رکھنا ہے تے رسول دی سنت ہے. ہاں مسئلہ سمجھ لو. اپنی دھی دے نامے لاؤنا، اے نبی نے بھی دھی دے نامے لا دیتا سی فدق دا باغ، تے اے تے دھیاں نو دینا تے اپنے کول رکھنا ہے تے نبی پاک دی سنت ہے. پھر کی جواب دیو گے؟ او باغ آیا کتھوں سی؟ سرکار دا کوئی ذاتی باغ سی؟ نہیں، اے باغ سی جدو خیبر فتح ہویا. او باغ سن، اے باغ سن بیت المال دے. کچھ ونڈے گئے مجاہداں نو، کچھ آئے بیت المال چ. اے سرکار اے دے کسٹوڈین سن، نگران سن. سرکار اے دی آمدن وچوں گھراں دے خرچے چلاوندے سن. سرکار اے دے چ مسافراں نو دیندے سن. سرکار اے دے وچوں اے فوج تے خرچ کردے سن. اے سی خرچہ سرکار دے اپنے نام دا نہیں سی باغ. تے جدوں اے حضرت نبی کریم علیہ السلام دا وصال ہویا، ہن ابو بکر صدیق نے بھی اوویں کیتا جویں نبی پاک علیہ السلام نے کیتا. اصل گل ایو لگدی ہے کہ حضرت فاطمہ نے پوچھیا سی جناب اے جڑے باغ سن سرکاری انہاں دا تسی کی کرو گے؟ فرمایا سیدہ طیبہ طاہرہ جڑا نا میرا ذاتی مال اے تے سارا تواڈے قدماں تے قربان ہے، تے باقی جڑا سی نا اے سرکاری مال میں اللہ دی قسم اے دے چ اونجی کراں گا جویں نبی کریم علیہ السلام کردے رہے، میں ایک سوتر دا فرق نہیں پاواں گا. حضرت فاطمہ زہرا نے فرمایا سچ ہے؟ فرمایا بالکل میں سچ کہہ رہا. قسم کھانے تو کہ اس نہیں کرے گا؟ فرمایا بالکل سیدہ میں انجی کراؤں گا. فرمایا ہن ٹھیک ہے میں تیرے تو راضی ہوں. سیدہ نے یہ دیکھا کہ میرے ابا جی دے مشن پہ عمل ہو رہا کہ نہیں ہو رہا. پھر ابو بکر صدیق نے مال دا پیسہ او باغ دا پیسہ آپ نہیں کھادا بلکہ او دی آمدنی دا کنٹرولر ابو بکر صدیق نے مولا علی نو بنایا. مولا علی سن اس باغ دی آمدن دے کنٹرول او تقسیم کردے سن ازواج مطہرات وچ بھی تے باقی آمدن دے اندر بھی وہ تقسیم کردے. ٹھیک ہے، جزاک اللہ حضور.